اپنی جان دا اتنا حقدار تے مالک نہیں جتنا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم بندہ مومن دی جان دے مالک ہیں پہ صحابہ کرام عرض کی تھی بلا کیوں نہیں سونا ساری جانا تو سارا اتنا حق نہیں جتنا تہاڈا ساری جانا تے حق ہے اور جنہ دا تیرے میرے وجود دو تے حق زیادہ ہے ایک میری ذات دا میرے اتے حق ہے ایک اللہ دا رسول دا سارے ذات دے اتے حق ہے سارے جسم دے اتے حق ہے ساری جان دے اتے حق ہے اور دل کو سوال کریں آپ فیصلہ کریں کہ جہاں حق گھاٹ رہی اون کتنا استعمال کیتے اور اے جسم اون دے رہت کتنا استعمال تھے جنہ دا حق زیادہ تھا میرا حق گھاٹ ہوئے تو میں ایک سجاما اپنی مرضی نہ